مولانا محی الدین سلفی، کچھ لوگ جانتے ہوں گے، حکیم محی الدین سلفی صاحب میرے بات سرگوتے چل گیا سن، بہت بڑے عالم دین سن. انہوں دی اہلیہ کل یا پرسوں 2-3 دن ہو گئے نے وہ فوت ہو گئے نے. قصور اندر سارے جماعتی دوست نے بھائی عبد الخالق حداد صاحب، انہوں دی استاد صاحبہ سن. دعا کرو اللہ اس نیک خاتون نو جنت وچ اعلی مقام عطا کر دے، اللہ سب دی پریشانیاں دور کر دے، اللہ سب دے معاملات آسان کر دے، اللہ جنہیں بیمار نے انہوں شفا دے دے، جنہیں تنگ دست نے تنگ دستیاں دور کر دے، اور خاص کر جنہیں گھراں دے اندر لڑائیاں جھگڑے فساد نے، اللہ تو قادر ہے تے دلاں دا کنٹرول تیرے کول ہے، اللہ انہاں گھراں چ پیار محبت اور احترام پیدا کر دے، اللہ لڑائیاں جھگڑے ختم کر کے گھراں نو جنت دا ماحول بنا دے تے دنیا و آخرت کامیاب کر دے. حضرت صفی صاحب رحمت اللہ علیہ انہوں دی اہلیہ واسطے بھائی عبد الخالق صاحب کی سس محترمہ اور دیگر جتنے فوت ہو گئے اللہ سب کو معاف کرے کہ اللہ چاہے مشکلہ میں چلے اللہ دے مشکلہ آسان فرمائے، ملک پاکستان دی اللہ خیر فرمائے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ. اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما. اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان فوت ہو گئے اللہ سب معاف فرما دے. ساڑھے بھائی عبد الخالق الحداد قصور والے انہوں دی سس محترمہ مولانا حکیم محی الدین سلفی رحمت اللہ علیہ انہوں دی زوجہ محترمہ فوت ہو گئے، اللہ انہوں معاف کر دے، دنیا و آخرت دے اندر اللہ انہوں دی نیکیاں قبول کر کے کامیابیاں عطا کر دے. رب اغفر ورحم انت خیر الراحمین. خاص کر ساڑھے والدین تے رحم فرما. اے میرے اللہ ساڑھے تو جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دے والدین معاف کر دے، جنت وچ اعلی مقام عطا فرما دے. اے میرے اللہ ساڑھے والدین دے درجات کو بلند فرما دے. یا اللہ جنہ دے والدین زندہ نے انہاں بچیاں نوں اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما. رب اغفر ورحم انت خیر الراحمین. اے میرے اللہ اس مسجد مدرسے کو قیامت تک آباد فرما. اللہ اس کو میرے والدین محترم مولانا عبد الخالق سلفی رحمت اللہ علیہ انہاں واسطے صدقہ جاریہ بنا. اے میرے اللہ ابا جی معاف کر دے، امی جان معاف کر دے، جنہ دے والدین فوت ہو گئے سب دے والدین معاف کر دے.